بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ اک لمی چھٹی توں بعد جناب میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنا کہ میرے سارے دوست خیریت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب تے جناب اک نویاں گلاں باتاں لے کے میں جناب تہاڈی خدمت وچ حاضر ہو گیا۔ اصل دے وچ کوئی چند دناں دی مصروفیات آہی محفلاں دی۔ تسی میرا گلا وی ویکھ رہے ہوسو، زیادہ اچا بولن دی وجہ توں گلا وی جناب ڈسٹرب ہو چکا ہے۔ تے جناب اس توں بعد چشتیاں منڈی جانا پیا۔ چشتیاں منڈی توں جناب وہاڑی، تے وہاڑی توں کافی لما سفر کر کے جناب میں اج گھر پہنچیا۔ تے میں سوچیا کہ اپنے دوستاں دے نال کوئی گل بات سانجھی کریے، کوئی دکھ سکھ شیئر کریے۔ اور اللہ دی پاک بارگاہ چ دعا ہے کہ اللہ پاک میرے سارے دوستاں نوں خیر و عافیت نال رکھے، سارے دوست ٹھیک ٹھاک ہون، خوش باش ہون، اللہ کریم سلامت رکھے اور دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نزدیک نہ آوے۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز۔ سب توں پہلے تشریف فرما ہوئیاں نیں میری پیاری بہناں محترمہ صغریٰ بتول صاحبہ، جی آیاں نوں، خوش آمدید۔ عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، اور اللہ پاک میری پیاری بہن نوں ہمیشہ سلامت رکھے، تندرست رہن، خوش باش رہن۔ شاہد صاحب آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شاہد بھائی، امید ہے کہ تسی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ تھوڑا گلا ڈسٹرب ہے، مسلسل محفل نعت دی وجہ توں گلا ڈسٹرب ہے۔ اگر میری آواز صحیح نہ آ رہی ہووے تو برداشت کرنا۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ بالکل آمین ثم آمین۔ میں بالکل ٹھیک ٹھاک ہاں میری پیاری بہن، اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ نیندر آؤن توں پہلے تیرا نام لیا سی، کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی۔ جیون پینڈا کرنا اودوں سوکھا لگے، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ جناب، اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا۔ اج دی اس ولاگ دے اندر، اج دے اس براڈ دے اندر کافی ساری ساڈے کول شاعری ہے پنجابی دی، انشاءاللہ تعالیٰ تسی سنو گے تے لطف اندوز ہو سکو گے۔ جتنے کہ احباب تشریف فرما ہوئے نیں، براڈ لائک کر دیو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ گلا ڈسٹرب ہو چکا ہے، اس وجہ توں تھوڑا گھٹ بولیا جانا ہے، لیکن پھر وی مینوں امید ہے کہ تسی برداشت کرو گے اور میری براڈ تے رکے رہو گے۔ براڈ لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، اک نعت اور اس توں بعد انشاءاللہ تعالیٰ کافی ساری دنیاوی شاعری وی ہے میرے کول، کیوں جو دین تے دنیا پڑ چکی دے، چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ڈھیر ساریاں محبتاں فرما رہی ہو میری پیاری بہن۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، کدی کوئی غم نہ آوے، کدی کوئی دکھ نہ آوے۔ لباں تے آقا دا ذکر آیا، سکون آیا۔ سلام پڑھیا، درود پڑھیا، سکون آیا۔ پیاسے دل دی وی آ کے ازلی پیاس بجھی، جدوں میں زم زم دا جام پیتا، سکون آیا۔ اج مینوں الحمدللہ زم زم نصیب ہویا ہے۔ وہاڑی دے اندر اک میرا دوست آ جیہڑا کہ عمرہ شریف دی سعادت حاصل کر کے واپس لوٹیا اور میں اوتھے اوہدے کول گیا واں، مینوں کھجوراں وی ملیاں تے آب زم زم وی پینا نصیب ہویا۔ اللہ پاک میرے دوستاں نوں وی آب زم زم پینا نصیب فرماوے۔ میں چند شعر پاک حسین دی بارگاہ وچ، اور اس توں بعد انشاءاللہ تعالیٰ کافی سارا کچھ ہے اج دی براڈ دے وچ ساڈے کول۔ آواز کس طریقے آ رہی، آواز دے بارے ضرور دس دینا۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی اے، عبادت ناز کردی اے، امامت ناز کردی اے۔ اک وار براڈ نوں لائک کر دینا سارے دوست مل کے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ براڈ لائک کرن نال تہاڈا کوئی وی نقصان نہیں ہونا، تہاڈے بھائی دا فائدہ ضرور ہو جانا ہے۔ تے تھوڑا جیہا گلا ڈسٹرب ہے، ساتھ تساں میرے نال دینا۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی اے، عبادت ناز کردی اے، امامت ناز کردی اے۔ اور حسین ابن علی نے عاشقی دی انتہا کیتی۔ حسین اتے میرے رب دی مسیت ناز کردی اے۔ حسین ابن علی انسانیت دی آبرو رکھی۔ حسین ابن علی انسانیت دی آبرو رکھی۔ حسین ابن علی اتے سعادت ناز کردی اے۔ حسین ابن علی عظمت ودھائی ابن آدم دی۔ حسین ابن علی اتے فراست ناز کردی اے۔ بے پناہ شکریہ۔ جیہڑے لوگ تشریف فرما ہو رہے ہو، براڈ نوں لائک کر دینا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ آواز کس طریقے آ رہی ہے؟ مینوں بولن چ بڑی دقت ہو رہی ہے، کیونکہ لگاتار اک تے انیندرا وی ہے، رات نوں میں سوندا وی نہیں رہیا اور نہ کوئی دن نوں موقع ملیا سون دا۔ اج میں گھر پہنچیا واں تے سب توں پہلے براڈ تے آ کے جیہڑے میرے دوست نیں، جیہڑے میرے ویور نیں، ڈھیر ساریاں محبتاں فرمیندے نیں۔ ہو سکدا ہے کہ میری کوئی اڈیک وی کردا ہووے، اس واسطے مینوں براڈ تے آنا پیا۔ اس توں علاوہ وی اپنا چینل خیال ٹی وی دے نام توں، جیہدے تے میں 4 دن توں ویڈیو اپلوڈ نہیں کر سکیا۔ سارے دوستاں نوں گزارش ہے، دعوت ہے کہ اک واری ضرور اوتھے وی تشریف لے کے ضرور آؤ اور آ کے جناب اوہنوں وزٹ کرو۔ اگر چینل ویڈیو چنگیاں لگن تے سبسکرائب کر لینا، اگر چنگیاں نہ لگن تے بے شک سبسکرائب نہ کرنا۔ جگ دے پالن ہار دی اپنی مرضی اے، جنہوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ بالکل جناب، نتھ مالک دے ہتھ، بندہ تے ایویں بے مہارا بنیا پھردا ہے۔ سارے جناب جیہڑے معاملات نیں، ایہہ بندے دے کول نیں۔ تسی ویکھو، کل شام نوں میں ایتھوں چشتیاں منڈی دی طرف، جناب میں چشتیاں منڈی گیا اور رات نوں میں 10، 11 بجے پہنچ گیا سی۔ تے چشتی منڈی توں وہاڑی، تے وہاڑی توں میں ولاگ وی اپلوڈ کراں گا۔ وہاڑی توں فیر میں بورے والا، تے بورے والے توں سدھا ساہیوال۔ میں سوچ رہیا سی کہ اک دن، 2 دن دا سفر، ویکھ لو کتنی دیر چ اساں اتنا سفر لمبا کر لیا۔ لیکن جیہڑے پہلے لوگ ہن، اتنا لمبا سفر کرن واسطے انہاں نوں مہینے درکار ہوندے ہن، مہینے یا ہفتے درکار ہوندے ہن۔ اگر کوئی کسے دی فوتگی ہو جاندی آہی، اوہ فیر سنیہا بھیجدے ہن نا، تے دفنا وی لیا ہوندا مردے نوں، اور اوہدے چالیسویں دا ختم فیر دیوایا، یعنی کہ چالیسویں تے اکٹھ کردے ہن، تاکہ سارے لوگ جتن تک سنیہا پہنچے گا، سارے پہنچ آون۔ تے ہن تاں بڑا تیز ترین دور ہے، اک کال کرو تے جتھے مرضی اپنی گل نوں پہنچا دیو۔ انہاں لوگاں بڑی سوہنی زندگی بسر کیتی ہے، جنہاں لوگاں کول اتنے ذرائع نہیں ہن اور نہ ہی اوہ مطلب اتنیاں تیز ترین سواریاں ہن، اور انہاں زندگی بڑی خوبصورت بسر کیتی۔ اک دوسرے نال محبتاں دے سلسلے، محبتاں دے معاملات انہاں دے جڑے رہے۔ لیکن جیہڑا اج کل دا انسان ہے، ایہدے کول وقت وی نہیں ہے، تیزی دا دور ہے، ہر چیز تیز وی ہے ایہدے کول، لیکن اوہدے باوجود اتنا وقت نہیں کہ اپنے وڈیاں کول بیٹھ کے یا اپنے وڈیاں نال گل بات کر کے اس ٹائم نوں سپینڈ کرے۔ پہلے نو لوگ جیہڑے ہوندے ہن، اوہ کھاندے ہن، اک بندہ کمائندا، اوہنوں سددے ہن نوکری۔ فیر وقت تھوڑا جیہا چینج ہویا، اک بندہ کمائندا تے چار بندے کھاندے ہن، اوہنوں سددے ہن چاکری۔ فیر تھوڑا جیہا وقت چینج ہویا کہ ہر بندہ اپنے تن تے لاون واسطے کماون لگ پیا، اوہنوں سددے نیں تنخواہ۔ فیر ہور تیز وقت ہو گیا تے ہر بندہ کماون لگ پیا کہ سیل فون وی لینا ہے، اوہنوں سددے نیں سیلری۔ اور جیہڑا پوری کائنات نوں کھوا رہیا ہے، اوہنوں سددے نیں داتا۔ اور جیہڑے اسی کھا رہے ہاں، اسی ہاں اوہدے مانگت۔ تے مانگت دا کم نہیں ہوندا کہ داتا کول منگے نا۔ داتا اوہنوں سددے نیں جیہڑا نہ منگن تے ناراض ہو جاوے۔ بالکل جناب، اللہ پاک کولوں اپنیاں آساں، مراداں، اپنے معاملات اللہ دی طرف رکھو۔ انساناں دے اتے تہانوں کسے قسم دا کوئی وی امید لا کے نہیں بہنا چاہیدا، کیونکہ انسان تہاڈی امیداں تے پورا نہیں اتر سکے گا۔ جگ دے پالن ہار دی اپنی مرضی ہے، جنوں چاہوے جنوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ بالکل جناب، جگ دے پالن ہار دی اپنی مرضی ہے۔ پہلی گل تاں ایہو سوچن والی ہے، مقصد کی ہے ساڈا ایتھے آون دا؟ جناب، کدی کدی ضرور سوچیا کرو کہ اسی کس واسطے دنیا تے آئے ہاں۔ صرف کھان پین آئے ہاں؟ کھانا ہے، پینا ہے، شادی کرنی، بچے پیدا کرنے، مکان بنانے، مر جانا ہے، اس واسطے آئے کہ ساڈا کی مقصد ہے دنیا تے آن دا؟ دنیا اک جیہڑا ہے امتحان گاہ ہے، اور آخرت چ ایہدا نتیجہ نکلنا ہے کہ سانوں اگر امتحان دی تیاری ٹھیک طریقے دے نال نہ ہووے۔ اک بچے نوں بڑے ڈر ہوندے نیں کہ کل نوں میں امتحان وچ جاواں گا تے کیہڑے منہ نال جا کے میں اوتھے بیٹھاں گا یا کی انہاں دے سامنے رکھاں گا۔ اسے طریقے انسان دی جیہڑا ہے، دنیا جیہڑی ہے انسان واسطے اک امتحان گاہ ہے، اور ضرور سوچیا کرو کہ مقصد کی ہے ساڈا ایتھے آون دا۔ بالکل جناب، پہلی گل تاں ایہو سوچن والی ہے، مقصد کی ہے ساڈا ایتھے آون دا۔ اور اگلا ابیات وی سنو تے ایہہ جیہڑے میں چھوٹیاں چھوٹیاں گلاں نیں، بڑے بڑے وڈے لاجک نیں، اوہدے تے ضرور غور کیتا کرو کہ چانن والے دی ایہہ اپنی مرضی ہے، چاہوے تاں مدھم نوں روشن کر دیوے۔ چانن والے دی اپنی مرضی ہے، چاہوے تاں مدھم نوں روشن کر دیوے۔ بالکل، ایہہ چانن والے دی اپنی مرضی ہے، اگر چاہوے تاں مدھم نوں روشن کر دیوے، اگر چاہوے تاں غریب نوں امیر بنا دیوے، اگر چاہوے تاں بادشاہ نوں فقیر بنا دیوے۔ ایہہ چانن والے دی اپنی مرضی ہے۔ بالکل جناب، ابیات کس طریقے لگ رہے نیں؟ براڈ نوں لائک اجے تک کسے وی نہیں کیتا۔ اک واری براڈ نوں ضرور سارے دوست باجماعت لائک کر دیو، تاکہ براڈ تھوڑا جیہا زیادہ لوکاں تک جاوے۔ اور تہاڈا بے پناہ شکریہ، تسی میری براڈ تے آندے ہو، پیار ودھیندے ہو۔ اللہ پاک تہاڈے پیار نوں سلامت رکھے۔ اور تہاڈے واسطے میں براڈ لے کے تہاڈی خدمت چ حاضر ہوئی دا ہے۔ جدوں ویکھیے کہ ہن کوئی نہیں رہ گیا اس طریقے دا بندہ کہ جیہڑا ساڈے نال آ کے ساڈے دکھاں دے، دلاں دے حال جانے اور سانوں اپنے سناوے، اودوں فیر تہاڈے نال اسی آئی دا، کیونکہ تسی وی میری اک فیملی دی طرح ہو، میری یوٹیوب فیملی دا اک حصہ ہو۔ براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تے انشاءاللہ تعالیٰ کل تیکر میرا گلا بہتر ہو جائے گا اور کل کافی ساریاں گلاں ہو جانیاں نیں۔ اج ذرا گلاں گھٹ ہونیاں نیں، اس واسطے تسی ضرور برداشت کرنا۔ کل دی براڈ جیہڑی ہوئے گی، اوہ ساڈی پہیلیاں تے مشتمل ہوئے گی، نویاں پہیلیاں دے نویں جواب تے تہاڈی نالج which اضافہ کرن والیاں پہیلیاں میں تہاڈے کول بجھواواں گا۔ اور اج دی جیہڑی براڈ، ایہدے وچ تہاڈیاں گلاں سننیاں نیں ساریاں اور اوہ شامل کرنیاں نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ میرا خیال ہے کلی میری براڈ تے رکی ہوئی، باقی سارے چلے گئے نیں۔ بہرحال ٹھیک ہے، جیہڑے آئے جی آیاں نوں، جیہڑے چلے گئے خدا حافظ۔ تے جتنے کہ لوک مینوں سن رہے نیں، ویکھدے نیں، میری دعا ہے کہ اللہ پاک ساریاں نوں ہمیشہ سلامت رکھے۔ پیارے دوستو، اس چینل نوں غالباً 6 سال ہو چکے نیں اور میں وی باضد ہاں کہ میں اس توں ارننگ کرنی ہے یا اس تے میں اپنا ورک کرنا ہے، لیکن یوٹیوب والے وی باضد نیں کہ تینوں اساں کرن نہیں دینا۔ ہن تہاڈے تے ڈیپینڈ کردا ہے کہ تسی میرے نال کتنا کو تعاون کردے ہو۔ خیال ٹی وی یوٹیوب چینل، اس توں علاوہ اپنا جیہڑا چینل ہے، اوہنوں وی جا کے اک واری ضرور وزٹ کرو، تاکہ جیہڑا ہے تھوڑا جیہا اس توں ارننگ ہووے۔ اوہ جو مونیٹائز ہو چکا ہے، صرف اور صرف مسئلہ ہے کہ اس تے ویوز بہت گھٹ آندے نیں، جس دی وجہ نال ارننگ بہت نہ ہون دے برابر ہے۔ اگر تسی اسے طریقے جا کے اک اک ویڈیو وی ویکھدے ہو تے جناب فائدہ ہو جانا تھوڑا جیہا تہاڈے بھائی دا۔ اور میں امید کرنا کہ جیہڑے میرے مخلص دوست نیں، میرے نال جیہڑے پیار کردے نیں، اوہ ضرور اس چینل تے آن گے اور آ کے اپنا اک اک میسج وی ویڈیو تھلے ضرور دیون گے۔ اگلا ابیات پڑھیے اور اگلے ابیات نوں سن کے تسی ضرور سبق حاصل کرن دی کوشش کرنا۔ خبرے علم نہ ہووے جاون والے نوں، اوہدے باجھوں راتاں لمیاں ہو گئیاں۔ بالکل جی، کچھ ایسے اپنے ہوندے نیں جیہڑے چھڈ کے چلے جاندے نیں تے فیر راتاں جیہڑیاں نیں لمیاں لمیاں لگن لگ پیندیاں نیں، دن لمے لمے، دن سالاں دے برابر اور سال، دن جیہڑے نیں ہفتیاں دے برابر، ہفتے مہینیاں دے برابر، مہینے سال دے برابر ہو جاندے نیں۔ جدوں کوئی اپنا اپنے دل دے قریب رہن والا پردیس چلا جاوے یا اپنی زندگی چ تھوڑا جیہا دور چلا جاوے تے فیر اسے طریقے ہوندا ہے۔ ہجر دیاں فیر لمیاں راتاں انسان نوں گھیرا پا لیندیاں نیں۔ اور جیہڑے میں ابیات پیش کرنا، تہانوں سمجھ آندے نیں، نہیں آندے، کمنٹ باکس کر دینا۔ مکدا نہیں پیا آس دا پینڈا، مکدا نہیں پیا آس دا پینڈا وی، اکھیاں دا پانی وی مکدا جاندا اے۔ بے حد شکریہ جتنے کہ آپ براڈ تے آئے ہو اور میرے نال براڈ تے رکے رہے، جتنی دیر وی رکے، 2 منٹ، 4 منٹ۔ کافی لوکاں دی مینوں اڈیک وی ہے۔ جیہڑے دوست میرے پکے ویور نیں، ریگولر میری براڈ تے تشریف لے کے آندے نیں، انہاں دی مینوں امید وی ہے کہ انشاءاللہ تعالیٰ ضرور تشریف لے کے آن گے۔ اور جیہڑے دوست آ چکے ہو، تہانوں جی آیاں نوں، خوش آمدید۔ براڈ نوں لائک کر دیو، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ کتھے چلیاں گئیاں؟ مینوں پتہ ہے تسی نال نال کھانا وی پکا رہیاں ہونا ہے اور اپنے بچیاں واسطے، تے نال نال تسی براڈ وی سن رہے ہونے ایئر پوڈ لا کے، کیونکہ تہاڈا گھریلو خاتون، تسی گھریلو خاتون ہو اور تہاڈا کھانا تسی خود ہی پکائیندے ہو اپنے بچیاں واسطے یا اپنے خاوند واسطے، اپنے آپ واسطے۔ تے مینوں امید ہے کہ تسی نال کم وی کر رہے ہو اور نال براڈ وی سماعت کر رہے ہو۔ تہاڈی محبت دا بے پناہ شکریہ۔ جتنے وی لوگ نویں آ رہے، تہانوں گزارش ہے کہ براڈ نوں لائک کر دینا۔ پہلیاں وقتاں وچ محبت ہوندی سی، اج کل کسے بہانے کیتی جاندی اے۔ بالکل جی، اوہ سچیاں محبتاں نہ رہیاں، اوہ ہاسے نہ رہے، اوہ جناب بالکل اڈیکاں نہ رہیاں، اوہ نین پیاسے نہ رہے۔ بالکل جناب، اسے طریقے ہویا۔ پہلے والیاں محبتاں جیہڑیاں نیں، اوہ اپنے آپ ہو جاندیاں تے ہن تاں کسے بہانے کیتیاں جاندیاں نیں۔ اور محبت اک پاک جذبے دا ناں ہے۔ ایہہ تسی ضروری نہیں کہ مرد اک عورت نال ہی محبت کرے یا عورت اک مرد نال ہی محبت کرے۔ ضروری ہے ایہہ وی کرنی، میاں بیوی اک دوسرے نال محبت فرماون، لیکن محبت اک پاک جذبے دا نام ہے، جیہڑی کہ جانوراں نال وی ہو سکدی ہے۔ اس واسطے محبت دا دامن نہیں چھڈنا۔ محبت دے نال جدوں تسی کم کرو گے تے ان شاء اللہ تعالیٰ تہانوں اوہدا فائدہ ہوئے گا۔ اور نفرت جیہڑی ہے، ایہہ تے جانوراں نوں وی پسند نہیں۔ اگر حقارت نال، نفرت نال کسے جانور دی طرف ویکھو گے، تسی محسوس کرو گے کہ اوہ تہاڈے کول دور ہو جائے گا۔ اور محبت نال اگر تسی کسے نوں ویکھو گے یا کسے دے نال تسی کرو گے تے مینوں امید ہے کہ اوہ نزدیک نزدیک اوہ چیز تہاڈے آندی جائے گی۔ اس واسطے محبت دا جیہڑا دامن ہے، ایہہ نہیں چھڈنا۔ اور فرق ایہو، محبت جیہڑیاں نیں سچیاں جذبے والیاں محبتاں کرنیاں نیں، نہ کہ ایہو جہی محبت کرنی ہے کہ جیہڑی کہ تہاڈی تے اگلے دی ذلت دا باعث بنے۔ ایہنوں محبت فیر نہیں آکھدے۔ ایہہ اک بڑی خاص دشمنی ہے جیہڑے لوگ اس طریقے دے نال کردے نیں۔ لیکن اج کل حالات اس طریقے دے نیں، کسے تے اعتبار کرنا اتنا سوکھا کم نہیں۔ اعتبار دی دنیا نہیں رہ گئی۔ اس واسطے اعتبار توں تھوڑا جیہا اجتناب وی کرنا ہے، تاکہ تسی جیہڑے شریر نیں اوہناں دے شر توں بچ سکو، حاسد دے حسد توں بچ سکو، اور تسی اپنی منزل دی طرف رواں دواں ہووو۔ کچھ لوگ ایسے نیں، اوہ منہ دے تے تہاڈے نال بڑے عملی طور تے کوشش کرن گے کہ اوہناں نوں تسی سچا تہاڈی نظر چ ہو جاون، لیکن فعلی طور تے اوہ کچھ وی نہیں کر رہے ہوندے۔ صرف اور صرف جذباتی طور تے اوہ گلاں باتاں کر رہے ہوندے نیں، منہ دی، اپنی زبان دی حد تک۔ عملی طور تے یا فعلی طور تے اوہ کچھ وی نہیں کر رہے ہوندے۔ ایہو جیہے لوگاں نوں وی زندگی چ ضرور ڈیلیٹ کر دینا، جیہڑے تہانوں زیادہ محبتاں دا احساس دیوائیندے نیں۔ تسی ویکھ لینا، جیہڑے زیادہ جھک کے ملدے نیں، اک دن اوہی پیٹ چھرا گھونپ دیندے نیں۔ ایہہ جناب ساڈے اپنے آپ نوں ٹائم دیو، خود دا دھیان رکھو، خود دا دھیان رکھو گے، کیونکہ قیمتی تہاڈے توں زیادہ کوئی قیمتی نہیں تہاڈے نزدیک، میرے نزدیک میرے توں زیادہ کوئی قیمتی نہیں۔ اس واسطے اپنی طرف دا توجہ دیو، دھیان دیو۔ لوگاں دے کیڑے کڈھن یا لوگاں دے دھیان دیون دی کوئی ضرورت نہیں۔ ہر بندہ اپنی طرف دھیان دیوے، اپنی عاقبت سنوارے، اپنی دنیا سنوارے، اپنی آخرت سنوارے۔ تے جناب، ایہہ جیہڑے معاملات نیں زندگی دے، اوہ اسے طریقے چلدے رہن گے۔ تے اج دی جیہڑی براڈ ہے، میرا خیال ہے مینوں ادھے گھنٹے تے کرنی چاہیدی مشتمل۔ میرے کول بولن وچ دقت ہو رہی، مینوں دشواری ہو رہی، میرا گلا دکھ رہیا وے، اچا بولن دی وجہ توں گلا بیٹھ چکا ہے، جس دی وجہ نال میرے کول بولن وچ بڑی دشواری ہو رہی۔ تے تہاڈا بے پناہ شکریہ جیہڑے میری براڈ تشریف لے کے آئے، میں تہاڈا شکر گزار ہاں۔ اور جیہڑے لوگ تشریف لے کے نہیں آئے، اللہ پاک اوہناں نوں وی سلامت رکھے۔ ہو سکدا ہے ہر بندے دے اپنے معاملات نیں، کسے کوئی کم وچ مصروف ہووے، مینوں کسے دی کوئی ناراضگی نہیں ہوندی۔ کوئی آ جاوے، جی آیاں نوں، جیہڑا نہیں آندا اوہنوں خدا حافظ۔ تے باقی جیہڑا نا بولن وچ مینوں دشواری ہو رہی، اس واسطے اج میرا ساتھ تسی دینا۔ تسی زیادہ گلاں کرنیاں نیں۔ کافی سفر کر کے اور نیند دی وجہ توں وی کچھ میرا گلا ڈسٹرب آ، اس واسطے نیند وی آئی، بولن چ وی دشواری ہو رہی تے سفر کیتا کافی سارا، اور کافی سفر کرن توں بعد میں تہاڈے تک پہنچیا ہاں۔ میں آکھیا بھئی اج دوستاں دے نال براڈ تے لازمی آنا۔ اک لمی چھٹی ہو گئی، 2-4 دن وی میں براڈ تے نہیں آ سکیا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، مینوں لگدا ہے کہ تسی اپنا ایئرپوڈ لا کے، محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہیں آپ کے؟ میں الحمدللہ ٹھیک ٹھاک ہاں اور امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چوگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو اور اللہ پاک تہانوں وی، تہاڈے بال بچے سارے ٹھیک ہون۔ میری دعا تہانوں۔ اچھا، تے دوسرا سفر اک لما کیتا جس دی وجہ نال تھکان بہت زیادہ ہے، بولن وچ دشواری ہو رہی ہے۔ ایتھوں جی کل رات میں نکلیا واں تے چشتیاں منڈی پہنچیا۔ چشتیاں منڈی میں وی لاگ اپلوڈ کراں گا ویسے میں کتھے کتھے گیا واں۔ چشتیاں منڈی توں میں پہنچیا واں، جیہڑا ہے، کی اوہنوں آکھدے نیں، بہاول نگر، بہاول نگر توں وہاڑی، وہاڑی توں فیر واپس چیچہ وطنی، چیچہ وطنی توں ساہیوال۔ ایہہ میرا ٹور رہیا رات دا تے ہن آ پہنچیا گھر، جس دی وجہ نال میرے اتھے محفل دا اہتمام، میرے بولن وچ دشواری ہو رہی، گلا میرا دکھ رہیا، بولیا نہیں جا رہیا میرے کول۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں وی ضرور وزٹ کر لینا، اوہ وی اپنا چینل، سکا چینل ہے۔ اور جیہڑا تہاڈے نال محبت کردا ہے، اوہنوں مجبور نہ سمجھ لینا۔ ہو سکدا ہے کہ اوہ محبت پکے جذبے ہون، سچے جذبے ہون، اور پکیاں جذبیاں والی جیہڑی محبت ہے، اوہ بڑی قیمتی ہوندی۔ محبت صرف زندگی وچ اک دفعہ دروازہ کھڑکیندی ہے، اگر اوہنوں ہٹا دتا جاوے تو فیر ساری زندگی انتظار کرنا پیندا ہے۔ فیر مخلص محبت، ویسے بڑے ٹرے پھردے نیں جیہڑے تہانوں کہن گے، محبت دا دعویٰ وی کرن گے، لیکن عملی طور تے نہیں، عملی طور تے نہیں کرن گے۔ محبت اپنے والد نال کیتی جا سکدی ہے، والدہ نال کیتی جا سکدی ہے، بہن نال کیتی جا سکدی، حتیٰ کہ کسے جانور نال وی کیتی جا سکدی، کیونکہ اک پاک جذبہ ہے۔ محبت پاکیزہ چیز دا نام ہے، ناپاک شے دا نام محبت نہیں ہے۔ لہٰذا محبت دا صحیح مفہوم وی تے سمجھو نا، محبت دے مفہوم نوں اسی سمجھدے نہیں۔ اور سوچاں فکراں ساریاں بھلی پے گئیاں، آساں فکراں ماریاں بھلی پے گئیاں۔ چلیا اے اوہ چکر نفسا نفسی دا، سبھے رشتے داریاں بھلی پے گئیاں۔ ٹھنڈے ہو گئے جذبے مہر محبت دے، تاں بلپے یاریاں بھلی پے گئیاں۔ اور پہلے تاں پرجا دا رولا ہوندا سی، ہن تے نمبرداریاں بھلی پے گئیاں۔ خوف سی ہر ویلے بے رحم شکاریاں دا، کونجاں ڈردیاں ماریاں بھلی پے گئیاں۔ اور پہلے وقتاں وچ محبت ہوندی سی، ہن تے کسے بہانے کیتی جاندی اے۔ بالکل جناب، اج دی جیہڑی براڈ ہے، ایہہ ساڈی ادھے گھنٹے تے مشتمل ہے، تاکہ میں آرام کراں گا۔ اس توں بعد میرا گلا وی انشاءاللہ تعالیٰ جیہڑا ڈسٹرب ہویا ہویا ہے، ایہہ صحیح ہو جائے گا، بولن وچ دشواری نہیں رہے گی۔ فیر کل نوں انشاءاللہ تعالیٰ ریگولر براڈ بجھارتاں لے کے، سوال لے کے اور نالج والے کچھ گلاں باتاں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ یقین جانو، تہاڈے ویکھن واسطے جدوں وی شام ہوندی ہے، تہانوں ویکھن واسطے میں بے قرار ہو جانا کہ میرے جیہڑے ویور نیں، میرے نال جیہڑے پیار کردے نیں، محبتاں فرمیندے نیں، اللہ پاک انہاں نوں سدا سلامت رکھے۔ تہاڈے واسطے میرے کول دعا وی ہے، اور اس توں علاوہ تہاڈی انتظار وی میں بڑی کردا کہ شام 8:30 ہووے تے میں اپنے دوستاں نال اپنے دکھ سکھ شیئر کراں۔ ضرور تشریف لے کے آیا کرو۔ جیہڑے لوگ بعد دے وچ براڈ ویکھسن، تہانوں وی دعوت فکر ہے۔ پاکستانی ٹائم دے مطابق رات 8 بجے میں تہاڈی اس خدمت وچ حاضر ہو گیا کراں گا، اور تسی وی سارے دوست ضرور تشریف لے آیا کرو تاکہ اسی کچھ گلاں باتاں کر سکیے۔ باقی خیال ٹی وی یوٹیوب چینل ہے، اس تے ویڈیو اپلوڈ اس واسطے وی نہیں ہو رہی کہ میرا گلا ڈسٹرب تسی سن رہے ہو، گلے کول بولیا نہیں جا رہیا۔ اس واسطے میرے کول اوہ ریکارڈنگ کرن وچ بڑی دشواری ہوندی، اور میں ایہناں دو چینلاں نوں کلا بندہ مینج کرنا۔ صبح دن نکلدیاں سار ہی مینوں ویڈیو بناون دا کم ہوندا ہے، پہلے پنجابی وسیب واسطے، فیر خیال ٹی وی واسطے، اور اس توں علاوہ فیر سارا دن سوشل میڈیا تے ورک ہوندا ہے۔ ہور اس توں علاوہ کوئی کم نہیں ہوندا۔ اور آخر انسان ہے، مصروفیت ہوندی ہر بندے دی کوئی نہ کوئی، تے جدوں کوئی ذاتی جیہا معاملہ ہووے تے اوتھے جانا وی پوندا ہے۔ اس واسطے میرے کول اک دو چھٹیاں ہوندیاں، اوہدے واسطے میں معذرت خواہ ہاں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ مینوں لگدا ہے کہ کلی محترمہ صغریٰ بتول صاحبہ میرے براڈ تے رہ گئیاں نیں، باقی سارے چلے گئے نیں۔ بہرحال کوئی گل نہیں، جیہڑا صحیح طریقے نال، مخلص طریقے نال، محبت نال، اخلاص نال میری براڈ تے آوے تے اوہنوں جی آیاں نوں دل دی اتھاہ گہرائیاں دے نال، پر جیہڑا نہ آوے اوہنوں کہواں گے خدا حافظ۔ جیہڑا چلا جاوے، اوہنوں ہو سکدا کوئی اپنا کم ہووے، کوئی اپنا اس طریقے کر رہے ہووے، لیکن سارے دوست اسے طریقے باجماعت اک واری خیال ٹی وی نوں ضرور وزٹ کر لینا۔ ہو سکدا ہے کہ تہانوں کوئی اچھی گل اوتھوں مل جاوے اور تسی اس تے عمل کرو، تہاڈا فائدہ ہو جاوے، تے مینوں ایتھے دنیا تے وی مینوں اوہدا اجر ملے گا اور آخرت نوں وی اجر ملے گا۔ بالکل جی، اور ضرور ایہنوں وزٹ کر لینا۔ امید ہے کہ تہانوں اج دا وی لاگ، مختصر وی لاگ اچھا لگا ہوئے گا۔ اگر وی لاگ اچھا لگا ہووے تو چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں ضرور دبا لینا، تاکہ مستقبل وچ جتنے وی وی لاگ آون، ساریاں توں پہلے تہاڈے تک پہنچ جاون۔ ان شاء اللہ تعالیٰ کل رات ملدے ہاں 8:30 وجے یا پورے 8 وجے۔ کل تک اجازت دیو۔ تہاڈا تے میرا اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔